فرمایا نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ حضرت سہیل اس حدیث پاک نے راوی ہیں، وہ عرض کرتے ہیں کہ ساڈے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ جنت دے وچ ایک دروازہ ہے، جنت دے وچ ایک دروازہ ہے جس دا نام ہے ریان، جس دا نام کی ہے جی ریان، جس دا نام ریان ہے۔ ساڈے مدینے دے تاجدار ارشاد فرماندے ہیں کہ جنت دے وچ رب نے ایک دروازہ رکھ دیتا ہے جس دا نام ہے ریان۔ یا رسول اللہ، اور ریان دروازہ کنہ واسطے ہے؟ ساڈے نبی پاک نے ارشاد فرمایا کہ قیامت والے دے ایک ندا اسی کہ روزہ دار کتھے کہ سارے روزہ دار کھڑے ہو جاسے تے رب ارشاد فرماسی اور ریان دروازہ کھول دیو تے سارا نو اس جنت دے وچ داخل فرما سبحان اللہ۔ دروازے دے وچوں لنگ تے لوگ جنت وچ داخل ہو سن، جدوں جنت دے وچ داخل ہو جاسن ساڈے نبی پاک نے فرمایا اس تو بعد وہ دروازہ بند کر دیتا جاسے، اس تو بعد وہ دروازہ بند کر دیتا جاسے۔ اے خاص دروازہ کنہ واسطے ہے؟ روزہ داراں واسطے، جنہاں نے دنیا تے رہ تے روزے رکھے ہو سن، کل قیامت والے دن انہاں دے نام دا ایک دروازہ ہے، رب انہاں نو اس دروازے دے وچوں گزار کے جنت دے وچ داخل فرما دے۔